سر نال موجود ہوئے جدو سیدہ زینب آئیاں نے اپنے وزیروں دے لاش تے آئیاں نے سر نال موجود نہیں ہے کربلا دی دھرتی عزیزاں نے گرامی سب سیدزادے شہید ہو گئے نے سب سیدزادے شہید ہو گئے نے سیدہ زینب کدی مدینے والوں کر دیا نے کدی اپنے ویران دے لاش دیکھ لیا نے عزیزاں نے گرامی جدو صبح دا ویلا ہویا گئے اور یارہ دا دن چڑھیا گئے دنیا دے ظالمان نے اپنے لاش کتے کی دے انہاں ظالمان دا جنازہ پڑھ کے عمر سعد نے دفنا دیتا جڑے میرے کریم آقا دے سینے تے لیٹن والے نے جڑے سونے آقا دیا زلفاں نال کھیلنے والے نے جڑے نبیاں دے سلطان دی زبان چوسن والے نے جڑے کریم آقا دیا زلفاں نال پیار کرنے والے نے اج اس طرح پہ ہوئے نے صبح دا وقت ہے عزیزاں نے گرامی تیاں پردیس دے وچ حسین دیاں رہ گیا پیڑا پردیس دے وچ رہ گیا نے جب صبح دا ویلا ہویا گے دنیا دے ظالم خیمیاں دے کول آ گئے عزیزاں نے گرامی خیمیاں دے قریب آئے نے سیدزادیاں خیمیاں تو باہر نکل کے پردے دے اندر بیٹھیاں نے اج میں دسنا چاہنا لوکی بڑیاں گلاں کردے نے سیدزادی دے وال کھل گئے سیدزادی دے سر دا دوپٹہ اتر گیا نا اپنے ایس دوزخ واسطے جھوٹ نہ مار اج ملک تینوں دس کے جائدہ قسم پیدا کرنا دی سر سے لے کے قدمہ تک سیدہ زینب دا پردہ نہیں اتریا اللہ واسطے خوشیہ سید بھی سندا پہ سنی بھی سنتے پہ نہ گل انج دی کر کے جاواں گا جے زندگی وچ اللہ موقع پھر دیتا جڑے لامے پھر دے پہ اس مجمع وچ موجود ہو جان گے آنکھاں دے وامل کا شہادت سنا کے اصل گیا ہے میں دنیا داری واسطے نہیں میں ڈیمانڈاں کر کے نہیں پڑھدا میں بھی رضا واسطے پڑھنا میں نے دنیا دی دولت لالچ نہیں عزیزاں نے گرامی جدو سیدہ زینب پردے دے اندر خیمے تو باہر پہ گیا نے سیدزادیاں نے ویراں نے لاش سامنے پہ ہوئے اے تے سیدہ زینب بھی جان دیا نے کہ میں درد نال حسین کو یاد کر دیا ہون گیا اور پیڑا ویر بڑی پیارے ہوندے نے دنیا دے ظالم خیمیاں دے کول آئے خیمیاں دے وچ مال لٹن لگے نے سیدہ زینب آدیاں نے کمینے اور رک جو ذرا رک جو خیمیاں دے نیڑے نال آجے ساڑھے کلو کی لٹنا آجے سیدہ زینب خیمے دے اندر داخل ہویا آکھیا ساڑھے نانا سانو دے کے گئے نے ساڑھا پاپا علی دے کے گئے میرا ویر حسن دے کے گیا آگے جب میرا ویر حسین بھی الوداع ہوا ہے ایک قرآن دے کے گیا ایک مسلح دے کے گیا اوہ ظالم دنیا دی دولت نال اسی پیار نہیں کر دے اسی حوض کو سر دے بارے سا اسی جنت دے بارے سا ساڑھے جوڑے جنت چوندے نے دنیا دار نہیں عزیزان گرامی دنیا دے ظالمانے خیمیاں نو اگلا دیتی جب صبح دا ویلا ہویا ہے سینے تے ہاتھ رکھ کے فقیر بھی کربلا واپسی سنے جب صبح دا ویلا ہویا ہے دنیا دے کتے قریب آ گئے نے اوہ تیری میری تھی عدالت وچ جاوے سینے تے ہاتھ رکھ کے گل سن دوسرے دن برداشت نہ کرنا اپنی بہن دے کے سامنے ہاتھ بن کے نہ عدالت وچ نہیں جانا غیرہ دیا نظرہ پاندیاں نے اج سیدہ زینب جدو عزیزان گرامی کھڑیاں نے عمر ساتھ شہر لڑتی آئے رہے زین العابدین ہاتھ کڑیاں لگیاں نے پیڑیاں لگیاں نے گل وچ سید نے تو کیڑا وڈا پا دیتا کہ جویں رکوع دے وچ بندہ جاندا ہے انج سید چل رہا ہے ایڈا وزنی توک گل وچ پایا ہے سیدہ زینب دے ہتھاں تے جدو ہتھ کڑیاں لگیاں نے اور میں کیویں دساں سیدہ زینب کدی اپنے بھتیجے ولو دیا نے کدی اپنے ویراں دیاں لاشاں ولو دیا نے جب عزیزاں نے گرامیاں نے سواریاں تے سواریاں نے جب مدینے وچ چلیاں سن کچھ سواریاں سن جنہاں تے محمل دے کپڑے سن کچھ سواریاں سن جنہاں تے کچاوے سن کچھ سواریاں ایسیاں سن جنہاں دے اوتے کوئی کپڑا نہیں سی پشتاں ننگیاں
جدو ویکھیا تے حسین دے کے سوال کیتا ویر حسین دسو انہاں تے محمل دے کپڑے نے انہاں تے بڑے سونے محمل دے کپڑے نے کچھ سواریاں نے جنہاں دیاں پشتاں تے کپڑا کوئی نہیں میری ماں بھی تو نکل گئی فرمایا زینب جی بھائی جان آکھیا جدو ویر نال بہنا عزت نال بہ کے جاندیاں نے جدو ویر نال بہنا مہارا پکڑ کے اگے چلتے نے زینب اے جنہاں دے محمد دے کپڑے پائے ہوئے نے انہاں تے تساں سوار ہو کے کربلا دی سرزمین تے جانا ہے جنہاں سواریاں دیاں پشتاں لگیاں نے جدو حسین شہید ہو جائے گا جدو علی اکبر شہید ہو جائے گا جدو قاسم شہید ہو جائے گا جدو غازی عباس شہید ہو جائے گا انہاں سواریاں تے اگے سفر کرو گے عزیزان گرامی جدو سیدزادے انہاں سواریاں تے سوار ہوئیاں نے آکھیا زین العابدین جی پھپھو جی آکھیا نہ دنیا دے ظالمان آکھو جدو قافلہ لے کے گزرل کربلا دی سرزمین چ نکلا رب کعبہ دی قسم میں اج تک نہیں ویکھیا کوئی پیر اپنے ویر دی لاش چھڈ کے گئی ہوئے وا زینب تیری عظمت تو اپنی خطابتاں مار دینا آکھیا زین العابدین جدو میریاں سواریاں چلن انہاں دنیا دے ظالماں نوں آکھو میرے ویراں دے کول لے کے گزرن سواریاں جدو چلیاں نے ادھر دنیا دے ظالم جشن یزیدی پہ مناندے نے ادھر حیدر قرار دیاں تیاں انہاں سواریاں تے بیٹھے نے جنہاں تے محمل دے کپڑے کوئی نہیں اپنے ویران دے لاشے کو گزریاں نے سلام کر دیاں گزر دیاں گویاں نے جدو اپنے ویر حسین دے لاشے تے آیا قسم رب دی زینب اتنا پیار کر دیاں سا اپنے ویر دے لاشے تے گر گیاں نے ویر دے لاشے نال چمٹ گیاں نے آدیاں نے حسین پہنا گلیاں چلیاں نہیں ویکھتے سینا مدینے وال منہ کر کے سیدہ زینب آواز دے رانا میرا سارا باغ اجڑ گیا آگے نانا میرا سارا باغ اجڑ گیا ہے آکھیا لٹی گئی چوک کے کربل دی تے ویکھ دریا جگ سارا لٹی گئی کہ چوک وچ کربل دے تے ویکھ دریا جگ سارا تریا کوئی نہیں انج جہان اندر تے جویں ٹریے چھوڑ کے زینب ویر پیارا عزیزان گرامی جدو اپنے ویر نال پیار پیاں کر دیا نے تو ادھروں ساتھ دنیا کا ظالم بول کے آتا ہے اندر زینب جلدی کرو نا قافلہ تہاڈی واسطے کھڑا کے سیدہ زینب اٹھ کے ٹر گیاں نے اور سیدزادیاں دے لاشوں سے طرح پیرے نے غازی دا لاشا اسی طرح ہے سب سیدزادیاں دے لاشوں سے طرح ہے مدینے وال منہ کر کے سیدہ زینب نے اپنے نانا دی بارگاہ وچ سوال کیتے کھول گئے پتہ نہیں کیڑے درد نال رویاں کھول گیاں عزیزان گرامی ملک کولو درد نہیں ہے اے تے سیدہ زینب جان دیاں نے یا نجف وچ لجپال علی جان رہے عزیزان گرامی جدو سواریاں چلیاں نے کربلا واپسی دا 900 واقعات ہے ہر سال بھی بلاندا رہے 900 سال تک ملک بڑھتا رہے گا عزیزان گرامی جدو سیدزادیاں چلیاں نے کچھ کوفے دے پیچھے نے عزیزان گرامی انہاں دنیا دے ظالماں نوں پیاس لگی ہے انہاں اپنے خیمے لا لے سیدزادیاں ریت دے ٹلے تے بہ گئیاں نے اوے گرم ریت سیدزادیاں بیٹھیاں نے لیکن سر تو لے کے پیرا تک قدمہ مبارکہ تک پردہ ہے ادھر پانی دور لے کے دنیا تے ظالم آئے نے آپ خود پی کے تے سیدزادیاں تک پانی بھی نہیں پہنچایا چھوٹی جی سیدہ سکینہ تیاں اپنے بابل نال پیار کر دیا نے قسم رب دی پانے غریب دی تھی ہوئے
اور باپ پاویں غریب ہوے صبح نکل دیا دی ایک سوال کر دے وے بابا تو ریڑی بے شکل ہے میرے واسطے آ چیز لے کے آنی بندے دی دیاڑی لگے یا نہ لگے قسم رب دی صبح تو لے کے شام تک اپنی بیٹی دی گل باپ بھولدا نہیں شام نو ویلے دیاڑی نہ لگے بہانے بنا کے اولے نے گھر وچ آ کے تینوں سینے نال لا لندا کے جدوں تے پوچھ دیے بابا میرا کھلونا لے کے نہیں آ گئے غریب چپ کر کے سینے نال لا کے گل دوسری طرف لے کے چلا جاتا ہے اس سیدہ سکینہ نے جنہ دی عمر عزیزان گرامی 5 تو 6 سال سیدزادی ہے میرے نبی دی نواسی ہے او سیدزادی ہے جڑی امام حسین تو بغیر اپنے بابا تو بغیر آرام نہیں سن کر دیا عزیزان گرامی سیدزادیاں بیٹھیاں نے اے دنیا دے ظالم ٹھنڈے پانی پہ پیندے نے آکھیا آوے دکھ تکلیف جتیاں نو تے تے ماں پیو آن دلا سے آوے دکھ تکلیف جتیاں نو پیس کو لے دی آوے دکھ تکلیف جتیاں نو تے دل ماں پیو آن دلا سے پیو نہ ہووے تے ویر ہون اتھی ویندا وقت پاس آخری ویلے تے سینم رہی ویکھ دیا سے پاسے مت کسے پاسوں آ جاوے تے میرا غازی ویر عباس عزیزان گرامی دنیا تے ظالمانے جدو قافلہ ٹوریا سیدہ سکینہ کئی دن ہو گئے ستیاں نہیں ایک چھوٹی جی چہاڑی جے چاڑی تے تھلے ریتا سرانہ بنا کے سیدزادی ٹیک لائی ہے ادھر شام دا ویلا ہندا پیا کے قافلہ چلا گیا ہے سیدزادی تھے قسم پیدا کرنا لیتی تاریخ دے اندر ایمی الفاظ نے جدو قافلہ چلتا سی نیزیاں دے اوپر سر مبارک سان جیڑے پاسے سیدہ سکینہ جاندی سی حضرت امام حسین دا چہرہ ادھر مڑ جاندا سی جدھر سکینہ جاندیاں سا ادھر چہرہ مڑ جاندا سی چند قدم اگے گئے نے اولی دے ہاتھ دے وچ نیزا ہے عزیزان گرامی زمین تے گر گئے یہ 40 یزیدی تے کھچ دے نے لیکن نیزا تے نہیں آیا عمر سے بندہ جوہر ملا اے زین العابدین بلا کے لیا اے دنیا دے ظالم شمر گیا ہے جاکے زین العابدین دی کمر دے وچ کوڑے مار دے اے او سید جڑا کربلا وچ مدینے گیا گئے عزیزان گرامی 40 سال مدینے وچ سید زندگی گزاری ہے ایک دن بھی سید مسکرایا نہیں ایک دن امام باقر رب کر دے بابا جے اذان سن دے جو تسی رو دو دے جو قرآن کی تلاوت سن دے تسا رو دے جو کسائیاں نوے دے گوشت کر دے تسا رو دے گو اتنی گل کی تھی میرے امام زین العابدین دی تا نکل گئی آپ نے فرمایا واکر کدی کربلا وہ چنو اس سوال کدی نہ کرو جب اذان سننا نا میں ویر اکبر دی یاد آدھی ہے اور ویر ویر خدے نے ویر در در باوا ٹوٹ جاتیاں نے اور ویر در در حویلیاں خالی ہو جاتیاں نے اور ویر در در بندے تیرے شاہ جی تالے لاشڑ دے نے آکھیا جے کربلا چنا کدی سوال نہ کروا جے اذان ہوندی وے ناما سنا وا علی اکبر دی یاد آ جاندی ہے جے قرآن دی تلاوت سنا من بابا حسین دی یاد آندی ہے جے کسائیاں دے ہتھ وچ چھڑیاں وے ناما اے درد نوہنگا جدا نقصان ہویا ہوئے تکلیف ہوندی ہے
جدا نقصان ہویا ہے حسین دے اج دا دن نقصان ہویا ہے میرے نبی دیال اپنے نانا دی شریعت پیچھے قربان ہو گئی ہے امام باقر جب کسائیاں دے ہاتھ وچ چھری ویلاواں اے تیز کر کے پھر جان نوں وار نوں ذبح کر دینے پھر پانی پلا کے ذبح کر دینے جب شمر کمینے نے میرے بابا دی گردن تے چھری رکھی سی او تیز بھی کوئی نہیں سی 14 وار کر کے میرے بابے سر توڑیا عزیزان گرامی جس وقت دنیا دے ظالم نکل گئے سیدہ سکینہ پیچھے رہ گئیاں اولی دے ہاتھ وچ نیزہ گریا جدوں